نوجوان نسل واسطے اک سبق ہے۔ میں صرف 5 توں 7 منٹ پڑھساں، کیونکہ شعراء کرام بیٹھے ہن کہ پیو بڈھڑے کوں رولیں نہ توں، ککھاں ساویں تولیں نہ توں، ڈاڈھا اوکھا تیکوں پالوس، اپنی یار جوانی گالوس، بھاویں اس مزدوری کیتی، تیری خواہش تاں پوری کیتی۔ اے بڈھڑے لوکاں واسطے جیہڑے اپنی اولاد کوں بڑی محنت کر کے پلیندے پن، میں انہاں واسطے کلام لکھیا، الحمدللہ 10 سال پہلے لکھیا ہویا ہے۔ کہ پیو بڈھڑے کوں رولیں نہ توں، ککھاں ساویں تولیں نہ توں، ڈاڈھا اوکھا تیکوں پالوس، اپنی یار جوانی گالوس، بھاویں اس مزدوری کیتی، تیری خواہش تاں پوری کیتی۔ مہربانی، مہربانی۔ اور اپنی کمر نوا بیٹھا ہے، تیکوں پروان چڑھا بیٹھا ہے، کم ظرف کمین نہ بنے، برے کماں دا شوقین نہ بنے، چنگی صحبت رہندا ہائی، تیکوں نت سمجھیندا ہائی۔ اور اج کل دے مولوی ماں دی شان بیان کریندن، پیو بھلا کوئی زیان کریندن؟ اج کل دے مولوی، جاوید خان، اج کل دے مولوی ماں دی شان بیان کریندن، یار پیو بھلا کوئی زیان کریندن؟ پیو ورگا ہمدرد نہ ملسی، کہیں وچ اتنا درد نہ ملسی۔ پیو کوں یار ستاویں نہ توں، گوگے شاہ رواویں نہ توں۔ رول اپنا مقسوم توں باسیں، جنت توں ہو محروم توں باسیں۔ اللہ دے بندیو، جنت دا دروازہ ٹپسو تاں جنت وچ ویسو۔ میں مشکور ممنون پیر سید امیر شاہ صاحب۔ ٹریم یار سعودیہ میں، پیتے ماں دے پیر میں کھو کے۔ ماں ٹردے باقی گوگے شاہ، ہتھ کنڈ تے پھیرا رو کے۔ اور جے توڑی اوڈھر نہ ہویوم، رہی تکدی دور کھڑو کے۔ اج کون دعاواں ڈیسی میکوں، رت رونا کلھا ہو کے۔ اور پردیس دا معاملہ ایسا ہوندا ہے، اتھے پھر کلھے بہہ کے رونا پوندا ہے، خدا دی قسم، کوئی گل ہی نہیں لیندا۔ سئے روگ حیاتی وچ آندن، ہک روگ تاں مار مکا گیا ہے۔ میڈے صبر توں بالاتر ہو کے میڈے صبراں نوں آزما گیا ہے۔ کیڈا مخلص رشتہ ماں دا ہا، انج لگدا ہے نکھڑ خدا گیا ہے۔ خالی پنجرا ہے بس گوگے شاہ، باقی اندر نوں وڈھ تے کھا گیا ہے۔ زلزلہ آ گیا۔ صاحب، دنیا داری اگر اجازت ہو۔ کیونکہ جس ٹائم میں ماں دی شان پڑھدا ہاں، میرے اندر دکھ اتنا پیدا ہوندا، میری جرأت نہیں ہوندی کلام پڑھن۔ گھر تے بار لٹا تے خوش ہاں، غیرت یار بچا تے خوش ہاں۔ اوکھے وقت اچ نہیں گھبرایا، خود نوں میں آزما تے خوش ہاں۔ ڈک کے نیر میں پلکاں اتے، سینے ڈکھ دفنا تے خوش ہاں۔ منہ تے ہر دم کھل ہے رکھی، دشمن نوں تڑپا تے خوش ہاں۔ خوش ہاں اپنی قسمت اتے، رب دا شکر منا تے خوش ہاں۔ کجھ نہیں بچیا گوگے شاہ دا، پگڑی یار بچا تے خوش ہاں۔ پگڑی دی گل کریندے پئے ہن ساجد بھائی ہوراں کہ بندے اج کل پگ نوں ویچ دے۔ بھائی ساجد صاحب، کہ بندے اج کل پگ نوں ویچ دیندے نے، اساں قطعاً ضمیر نہیں ویچا۔ کاسا چا کے بیلی غربت دا بن یار فقیر نہیں ویچا۔ تے بھاویں مردے پئے ہیں ڈکھاں وچ، او کدی اکھ دا نیر نہیں ویچا۔ جیڑھا لگا ہے دل وچ گوگے شاہ، سجناں دا تیر نہیں ویچا۔ جی واہ، کیا بات ہے، بڑا پروگرام چلائی گئے نیں۔ کیا بات ہے۔ ماشاءاللہ، شعراء کرام جتنے وی بیٹھے ہن، عوام جتنی وی بیٹھی ہے، مینوں ایہہ امید ہے کہ سارے سنن والے بیٹھے ہن۔ او جیہڑے ہن نا اتلے اتلے اڈ گئے، پچھے سارے بیٹھے ہن، سوہنا سنن والے بیٹھے ہن اور سمجھدار لوگ بیٹھے ہن۔ واہ، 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 واہ۔ کہ او بشر اوقات نوں بھل جاندا ہے، او بشر اوقات نوں بھل جاندا ہے، بکھا جڈن میں رجدا ڈٹھا ہے۔ واہ واہ۔ وت جوش اچ میں دریاواں نوں پٹھے پاسے وگدا ڈٹھا ہے۔ مظلوم نوں ظالم دے مگروں ہتھ جوڑ کے بھجدا ڈٹھا ہے۔ بختاں دے زور تے گوگے شاہ امب ککراں تے لگدا ڈٹھا ہے۔ کہ تینوں میرے دل معصوم دیاں ہن خاک اچ سدھراں لبھسن۔ جیویں میں بیلی تیریاں کیتیاں ہن، کہیں جا نہ قدراں لبھسن۔ او میرے مرن دیاں توں ویکھ لویں، اخبار اچ خبراں لبھسن۔ تینوں لبھنا وت نہیں گوگے شاہ، گستان اچ قبراں لبھسن۔ اور ہک بندہ ہوندا نا، بیلی نوں غربت دے وچ چھوڑ کے چلا جاندا ہے۔ جلے چلا جاندا ہے، پچھوں بیلی بیمار ہوندا تے مر جاندا ہے۔ اور اوہنوں پتہ لگدا ہے کہ او مر گیا، اوہدی قبر تے آندے فاتحہ واسطے، تے قبر دے وچوں آواز آندی تے کے آندی کہ غربت دی چار دیواری وچ میرا چم سک گیا، توں نہ آئیں۔ غش اج وی ہن رخساراں تے، واہندے ہنجو رک گئے، توں نہ آئیں۔ اور میرا ہک وی سڈ تیں سنیا نہ، وت ساہ مک گئے، توں نہ آیوں۔ او تیرے ہوندے ہوئے وی گوگے شاہ منہ مٹی لک گئے، توں نہ آیوں۔ کجھ لوگ وفا دی تختی تے غدار دا لفظ پئے لکھدن۔ ایڈے دل دے ٹکڑے کر کے وت اوڈے پیار دا لفظ پئے لکھدن۔ سانوں گن کے رعیت نمانی وچ سردار دا لفظ پئے لکھدن۔ اروار دا کھا تے گوگے شاہ اج پار دا لفظ پئے لکھدن۔ کہ مینوں ڈر نہیں لگدا دشمن توں، بس یار مکار توں ڈر لگدا ہے۔ جیہڑا رعیت دا خون نچوڑ ونجے، ایہو جہے سردار توں ڈر لگدا ہے۔ اور جیہڑا کھا کے کر مردار ونجے، مینوں اس مردار توں ڈر لگدا ہے۔ بندہ انج ڈنگیا ہے گوگے شاہ، ہن میکوں پیار توں ڈر لگدا ہے۔ آخری کلام کہ تیری قید دے وچ مینوں موت آ گئی، زنجیراں روندیاں رہ گئیاں، روندی قلم رہی وچ کاپی دے، تحریراں روندیاں رہ گئیاں۔ میرے تن دے زخماں وین کیتا، گل لیراں روندیاں رہ گئیاں۔ وت کنس تے ٹنگیاں گوگے شاہ، تصویراں روندیاں رہ گئیاں۔ ڈو کلام فرمائش دے پڑھنے، یاد آ گئے مینوں۔ چوہدری محمد افضال گجر صاحب آف جھنڈے وال، کہ بندہ کہیں دے سٹیاں نہیں ڈھاندا، جیکوں رب سائیں آپ نہ سٹے۔ ہووے غیرت تاں بندہ جھکدا ہی نہیں، بھاویں کپڑے ہوون پھٹے۔ تے جڈاں غربت ویڑھے گوگے شاہ، اڈاں بال مریندن وٹے۔ بد نسلے سائیں نوں وڈھ لیندن، بھاویں گل وچ ہوون پٹے۔ اور پنجابی شاعر جمیل سعیدی محبوبی صاحب، تہاڈے حکم تے ڈوہڑا کہ ہو ہضم ویندن پر اوکھے ہوندن، جیہڑے پھل بے رتے ہوندن، انہاں کے اولاد نوں پالنا ہے، او جیہڑے پی کے ستے ہوندن۔ اور بے ادبے لوگ ہن کھوتیاں وانگوں، جیہڑے ہر دم جتے ہوندن۔ گل مکدی کریے گوگے شاہ، کتے آخر کتے ہوندن۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، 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 بہت، بہت۔ کیا بات ہے، واہ جی واہ، بابا جی۔ او یار، ڈو فرمائشاں یاد، ڈٹھے راج کتنے۔